گڈی ساڈی ٹھیک کونی ہوئی، ہن کسے بس دا انتظار کردے پئے آں، کوئی بس آوے تے اوہنوں ہتھ دئیے۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ راتیں نا 11 وجے بھائی اجمل ہوناں the phone آیا سی وی اوہناں دے والد محترم جیہڑے نا وفات پا گئے آ۔ جنازے the time ہجے کنفرم کونی ہویا ہیگا، دیکھو کنے وجے ہوندا وا۔ اسیں جانا ہن اودھر تے ہجے ایہہ وی کونی پتہ ہیگا جانا کیہنے کیہنے آ۔ جا کے ماموں ہوناں نال صلاح کردے آں، فیر پتہ لگے گا کی بندا۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ کیا شیشہ لائی ودے؟ ایہہ ویڈیو بناؤندا، ویڈیو۔ ہاں، جان توں پہلے نا سانوں اپنے کجھ کم وی مکانے پینے آ، شاید سانوں 2 دن اوتھے آ جان۔ باقی چلدے آں گھر، تہانوں دکھاواں گے سارا، ساڈے نال جڑے رہیو۔ اچھا نعیم بھائی، تہاڈے کول میں صبح صبح آیا سیگا۔ ہاں جی۔ آہ چاہیدے 2 دن دے اکٹھے۔ 2 دن دے اکٹھے؟ پنج پولے چاہیدے آ، بھاویں ہن دے دے۔ اچھا۔ تے نہیں تے فیر دنے ادریس آئے گا، اوہ دے جائے گا تیرے کول۔ ٹھیک۔ ٹھیک اے؟ ٹھیک۔ مل جان گے؟ امید تاں بڑی اے، مل جان گے۔ چل کرنے آں یار، میں جانا وا اودھر، فوتگی ہوئی اک اودھر۔ اچھا۔ مینوں شاید 2 دن اوتھے آ جان تے فیر گھر جانا نا، سامان پورا ہونا چاہیدا۔ چلو اللہ۔ میں نہ وی آیا نا تاں ادریس آ جائے گا، ہیں؟ ٹھیک۔ ٹھیک اے؟ ٹھیک۔ پیسیاں the tension تے کوئی نہیں نا ہن اج؟ پیسے the tension بڑی اے۔ اچھا۔ پیسیاں توں بغیر بس ٹینشن ہن رکھنی 2-3 دن اے۔ اگ والا مسئلہ تے حل ہو گیا، اصل مسئلہ اگے آنا ہجے پٹھیاں دا، کیونکہ صبح صبح جا کے پٹھے وڈھ وی نہیں ہونے ہیگے۔ ویسے تے موسم صاف رہیا راتیں، بدل ہوئے سی، تریل شریل کونی پئی ہیگی۔ تریل پے جاوے نا فیر مسئلہ بندا وا، تے پٹھے جیہڑے وڈھنے اوکھے ہوندے آ۔ دیکھدے آں جا کے ادریس نال کردے آں گل، جے پٹھے لے آئے گا ٹھیک آ، نہیں تے فیر جا کے ریڑھی جوڑدے آں، جا کے لیاؤندے آں پٹھے۔ تیار اسیں ہو گئے آں، ماموں گڈی لے کے آندے آ نا، فیر چلدے آں۔ پٹھیاں دا میں کہیا ادریس نوں تے آگ جیہڑے نا اسد لے کے آئے گا۔ کوٹ لے کے آیا اعجاز دا تے تیاری ہو گئی ساڈی مکمل۔ کدھر جانا توں؟ میں پیپراں جانا سا۔ میں پیپراں چلا ای نہیں۔ چلا۔ میں تاں فتح پور چلا واں۔ میں فتح گول جانا۔ فتح گول نہیں چلا، میں فتح پور چلا واں۔ اچھا، توں نہیں جانا ہیگا، توں گھر رہنا، اچھا؟ میں جاؤں گا۔ اوہ اوتھے نا، اچھے اچھے بچے جیہڑے نا ضد نہیں کردے ہوندے، اچھا؟ توں اچھا بچہ نا؟ اچھا بچہ کہ گندا بچہ توں؟ اچھا بچہ اوتھے نہیں ضد کرنی۔ ہاں، چل توں شاباش گھر چل، ہیں؟ نہیں۔ کیوں؟ فیر توں گندا بچہ وا کہ؟ سوہنا بچہ۔ سوہنا بچہ نہیں ہیگا اوہ، سوہنے بچے نا ضد نہیں کردے ہوندے۔ پہلاں ٹوپی پا۔ ٹوپی توں وی پائی ہوئی سر تے۔ میں پائی ہوئی اے، توں وی پا۔ اچھا، چل ٹھیک اے، گھر چل، ہیں؟ میں جانا۔ پہلے میں جانا دادا۔ توں بہو گھر چل نا، توں میرا چونا بہو آ۔ نہیں۔ ہاں۔ گڈی آ گئی اے تے گڈی دے نال نال محمد وی پہنچ گیا وا۔ محمد، توں نہیں جانا ہیگا بہو۔ بہو توں بیمار ہو جائے گا۔ آہ دے گندے کپڑے، آہ گندا، آہ بائے بائے کر کے، بائے بائے۔ بائے کر دے، بائے بائے۔ بائے بائے کر دے ہن۔ چلو۔ اسد، اینوں پھڑ۔ بائے بائے کر دے۔ ہن کیہڑی ویڈیو شروع کرتی نال ای؟ منا ویڈیو تے آ گیا۔ ہجے نا اسیں 20-25 منٹ آئے آں تے ساڈی گڈی خراب ہوئی کھڑی۔ ہن دیکھو کی بنیا، پتہ نہیں چلدا پیا وی ہویا کی اے۔ پٹرول پایا تاں ہے، اللہ کرے ایہی مسئلہ ہووے، چل جاوے۔ ساڈا ادھا گھنٹہ جیہڑا نا ضائع ہو گیا ایتھے ای راہ دے وچ۔ ایہہ شادی خیال آ بھائی۔ نہیں، ساڈی ٹھیک کونی ہوئی۔ ہن کسے بس دا انتظار کردے پئے آں، کوئی بس آوے تے اوہنوں ہتھ دئیے۔ بس وی جیہڑی آندی اے، ہتھ کردے آں تے اوہ لنگھ جاندی، فل آندیاں پئیاں پچھوں۔ ساڈیاں پنج چھ سواریاں وا، پنج چھ سیٹاں ہون گیاں تاں بہواں گے کسے بس دے وچ۔ 3:30 وجے جنازہ وا تے 12 وج کے 50 منٹ ایتھے ای ہو گئے آ۔ کار تے وی جائیے تقریباً 2.5 گھنٹے دا سفر ہے ہجے۔ ایہی آ۔ چنگے کم لگن ڈئے۔ کار اگے کھڑی سیگی تے سانوں نا بہت جلدی آ، بہت تیزی نال جاندی پئی کار۔ روڈ تھلوں خراب آ فیر وی۔ حمزہ، کدھر پھردا پیا؟ ارے آ۔ ملدا نہیں ماموں نوں، ہیں؟ شکر آ جنازے نال اسیں رل گئے سیگے۔ میت نوں ٹرالی تے رکھ لیا وا، کیونکہ قبرستان ہیگا دور تے جنہاں نے جانا وا اوتھے، اوہ وی سارے ٹرالی تے چڑھ جان گے۔ کجھ بندے نال موٹر سائیکلاں تے وی آ، کیوں جیہدے کول جیہڑی سواری ہیگی آ، اوہ نا اپنی سواری تے ای جانا پسند کردا فیر۔ اک ٹرالی تے اسیں بیٹھے آں، اک ٹرالی ساڈے توں پچھے ہور آ، کیونکہ اک ٹرالی تے بندے سارے پورے نئیں آئے ہیگے۔ تھوڑا جیہا سفر ساڈا سیگا روڈ تے، باقی سارا نا اس طرح ای گلاں دے وچوں کچیاں سڑکاں بنیاں ہوئیاں، ایہناں دے وچوں ای آ۔ پہلے وی میں تن چار واری ایتھے آیا تے ہر واری جیہڑا جنازہ نا قبرستان دور ہون دی وجہ توں ٹریکٹر ٹرالی تے جاندا۔ قبرستان اسیں پہنچ گئے آں۔ سورج غروب ہون دے نزدیک لگیا ہویا۔ قبرستانوں فارغ ہو کے نا اسیں ہن واپس پہنچے آں ڈیرے تے۔ تقریباً پونا گھنٹہ لگیا جان تے، تے پونا گھنٹہ مڑ کے نا آن تے لگیا ٹریکٹر ٹرالی تے۔ تے گڈی جیہڑی اسیں چھڈ آئے سی پچھے ماموں ہوناں کول، اوہ ماموں ہوناں نے ٹھیک کرا کے نا اوہ وی ساڈے پچھے پہنچ گئے، واحد ہونی وی۔ اوہ تقریباً پہنچے آ مغرب ویلے تے اسیں پر آ کے نا جنازے دے نال رل گئے سیگے۔ جنا ایتھے دنے موسم تھوڑا گرم سی نا، ہن رات نوں اونی ٹھنڈ ہوئی کھڑی آ، کیونکہ صحرا وا نا، تے رات نوں چنگی ٹھنڈ ہو جاندی آ۔ ایہہ سیگا ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔